ہمارے چینل لاچی ٹی وی کو لائک کریں، سبسکرائب کریں اور شیئر کرنا مت بھولیں کہ ہر ایک نئی آنے والی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔ مہربانی، شکریہ۔ ساری دل دی گل اے، دل تیں تے آیا۔ ہیں، لعنتی وی آیا کھلوتا اے۔ میں جدوں ای کپڑے کپڑے پا لینی آں نا، ایندی رڑی ہو جاندی اے تے ایتھے آ جاندا اے۔ لے بھئی، آ جیہڑی کتی رن اے نا، ایہہ جس ویلے میں گھر آمنا نا، ایہہ کتی رن تیار ہو کے تے گواڈھیاں لے رہندی اے، ایتھے تے دسدی ہی نہیں۔ جدوں ہی پیر میرا پوندا تے سرخی پوڈر تے چمک چمک کے گواڈھیاں لے پتہ نہیں کرن کی جاندی۔ اج میں دنا تے نبیڑنا خبیث دی بچی نا۔ آ گیا ہن، اس مینوں کتے وانگوں وڈھ کے پونا ہیگا۔ جناب جی، کتھے جا رہے ہو؟ سہیلی دے گھر۔ تیاری توری کر کے تے میں آہنا کیا بات ہے، اج تے لال جوڑا پا کے جا رہے ہو، کتھے جا رہے ہو؟ ہاں جی، انہاں دی منگنی ہیگی، اوتھے چلی ہاں۔ اوتری قوم دی، کدی گھر وی بائے گی کر۔ میں تیرے توں تھوڑی اوتری قوم دی ہاں، توں زیادہ بھونگیٹ آ۔ سارا دن جا کے کتے وانگوں باہر بھونگ بھونگ کے آنا، کدی کم وی کیتا ہے؟ اچھا، میں آلوآں دیاں پٹائیاں میں کردی ہاں، مکیاں میں جا کے کڈھدی ہیگی ہاں، سارے کم لوکاں دے جا کے، لوکاں دے گھر دیاں صفائیاں میں کردی ہاں۔ توں کی کردا ہے؟ کدی کتے سہیلی، ہاں جی، ہاں جی، خواب وچ نہیں، کدی کتے سہیلی دے گھر وگ جاواں تے تینوں پیڑ پے جاندی۔ سہیلی دے گھرے جاون دا تک کی ہے؟ سہیلی دے گھرے کوئی کم ہوندا ہے؟ کوئی کم ہوندا ہے؟ سہیلی دے گھر جاندی میں تاں پئی ہاں، انہاں دی ہیگی منگنی۔ تے آپاں نہیں جانا تے ہور کنہاں جانا انہاں لے؟ آ گل سن لے میری، آ کتی رن آ، توں پئی آہنی میری سہیلی دی آ یا منگنی، اوہدے پئی جانی آ۔ تے ساڈیاں کوئی نہیں ہن انہاں نال باہیں گڈھیاں ہوئیاں، جیہدے پئی توں جانی اے۔ پچھلی واری وی توں گئی ہوئی اے، آ چوری ہو گئی آ، تے ایتکی کوئی ایتھے چوری ہو گئی تے کتی رن میں اوہ کار کرساں، پورا پنڈ ویکھسے۔ ہن کتے ریت وڈھی جا نا مینوں۔ میں جاونا ہے انہاں لے، انہاں مینوں سدیا بڑے چاواں نال۔ تے توں ایتھے بھونکی جانا، چوریاں ہو جاسن، فلانا ہو جاسی۔ ہر واری کوئی چوری ہی نہ ہوندی پئی ہے تیری۔ تے پہلی گل اے، توں گھر دا خیال کر تے میں جانی ہاں انہاں لے، اوہ میری بہن بنی ہے، میں تے جانا ہے۔ تیرے سانگے نہ نا ترٹدے پئے، تے جا سانگے بنا لا۔ میں سانگے بناواں یا نہ بناواں، توں میرا ٹھیکیدار نہیں ہے یا توں میرا جج وکیل نہیں ہیگا جیہڑا توں میرے ٹھیکیداریاں تے ٹریا وندا ہیگا۔ کم کار توں نہیں کردا، ساری دیہاڑ بھونکدا رہنا بازاراں وچ۔ ہن تینوں کمائی یاد آ گئی ہے، توں گھرے بہہ تے میں جانی ہاں۔ میں گھر کوئی نہیں بہنا، میں وی کم پیا جانا۔ تے اللہ کرے اج کوئی چوری ہووے۔ ہووے تے ہووے، بھاویں ہووے تے نہ ہووے، آپاں آ پئے جانے آں۔ ذلیل دی بچی آ، او میری من وی لئی کر، او الٹا پئی آہنی ٹھیکیدار ہاں میں تیرا گھر والا، خبیث دی بچی آ۔ میں وی جاندا پیا، اللہ کرے اج چوری ہووے تے پورا پنڈ ویکھسی تیرا ڈرامہ۔ تیرے میں او کار کرساں جیہڑی گلی دے کتے نال ہوندی۔ کتے دے منہ والے، ہن بھونکدا رہ ایتھے ہی کھلو کے، تے میں تاں آپ ہی جاندی ہیگی آں۔ ایتھے کھلو بہہ، کوکدا رہ۔ کتے وانگ بھونکی رکھ۔ او تیری نسل اچ ہی ہے اے عادت بھئی۔ جس ویلے نا سائیں دے کولوں ایں ٹپنا ہے نا، تے کتے وانگ بھونکنا ہے۔ ہن داج لبھ گئے، جا تاں سہی، اج اللہ کرے چوری تاں ہووے۔ چنگا ہویا کتا جیہا اندر بیٹھا ہویا ہے۔ آپ تاں چنگی جانی آ سہیلی کول، کھا پی کے روٹی شوٹی پکی پئی ہوسی تے چنگی تسلی واکو بہہ کے اوندے نال چار دکھ سکھ کر آوساں تے نالے روٹی روٹی کھا آوساں۔ تے اے تاں کتا نموذی ساری دیہاڑ گھرے بیٹھا رہندا، اینوں تاں ہور کوئی کم کوئی نہیں ہیگا۔ تے میں تاں جاواں آپدی سہیلی نال، جا کے گپاں شپاں لاواں۔ تے ہوندیاں نے چوریاں تاں ہون پئیاں، آپاں تاں اے پئے جانے آں۔ تینوں سکھ دکھ دیاں گلاں میں کروینا، اے کی ہے؟ میں تاں چاہنا، او میں چاہنا تسی ہک ہک کر کے گھروں باہر نکلو تے میرا کوئی کم سدھا ہو جاسی، میں تاں ایہو ہی چاہنا۔ میں وی نکلنا، کوئی گل نہیں، اللہ کرے تے میرے مولا چوری ہووے، ایندا پورا چک تماشا ویکھے۔ اینوں جی چھٹیاں نا بازاراں دے وچ، اینوں لتر تے اینوں پتہ لگ جاسی، ایندی پوری قوم یاد کرسی بھئی مینوں ہتھ لایا۔ او چوری کریندیاں اول میتھوں ہو گئی، او لتراں دی پٹ پٹ ہن مینوں ہو گئی۔ اللہ کیتا جے خبیث گئے نہیں واگو۔ تے نہیں نہیں، آ کم ایسا پا نا ذلیلا تے ساری ہر شے چھک لائی، چھک لا ذلیلا۔ کپڑے پا کے جاندی ہے، کپڑے پا کے رتے سوٹ، میں جاندی پئی آں منگنی تے۔ ایہہ کیڈا ہی دیا، او پٹھی دوری دے منہ والا۔ تے ساریاں گاں چونگاں اس لعنتی نے ماریاں۔ میں تیرے نال مکے لئی ساں، اللہ کیتا آ گئے ہن مجھ۔ آ میرے نال نہیں سننی بدمعاش چور نے، جو میں اج تہانوں آئی کر کے ٹشو ٹشو نہ کیتا تاں۔ میں چلیا ہن فیر۔ اوئے، کوئی پیڑیاں، ہائے، کوئی مٹھاں، ہائے، کوئی منجیاں، ہائے۔ اج چوری کرن دا سواد دیا ایسا آونا اے۔ میں پہنا آئے کی میں انہاں دی رنگ وچ بھنگ لواں۔ ہائے، او لک ٹڑو ٹڑو، لک ٹڑو ٹڑو، لک ٹڑو ٹڑو، لک۔ اللہ دی قسم، اج دیاں چسکے آ جان، کوئی پتیلے، ہائے، کوئی پیڑیاں۔ اگلے دے چا بیٹھا ولیے دا بکرا تے بہوں لتر پئے ہن۔ میں آہنا جیڈی جلدی ہے نا، گھتیے تے نکلیے۔ آ ڈھولا، ہو رت رنگیلی آئی اے۔ وطن تے آ ڈھولا، آ ڈھولا۔ اے شکر ہے۔ اساں چور بھجاونا ہے، بھاویں لتراں دی بازی لگ جاوے۔ اللہ کیتا، اللہ کیتا، کوئی وی کوئی نہیں، ملنگا چل سو چل۔ اوئے، اوئے گدڑے دے منہ والیا، او مینوں ویکھ کے تیرا تروکا نکل گیا۔ او یار، پتہ ای گل کی ہے؟ ہائے، کوئی وی کہندا ذلیل آ، میں خوشی توں جائے ونا، میرے تے کم آ تے میں جاندا پیا سو۔ تے مینوں تاں جگت ماری، منہ آپ دا ویکھیا ای۔ اک تاں جگت دے لائق تے نہیں، باقی میں جگت مارے نا جی، میں برف والا سوہا ہوندا۔ آ پھوسی چ گڈوے، نکلے گڈوے آ۔ منہ تیرا ای دیا، شرم ہی نہیں بندے نوں آندی، جنہاں تینوں عینک دتی، او ذلیل آ۔ اوئے گٹو، مینوں وکھا نا، گٹو اچ کی لئی ونا ہے؟ ہیں؟ مینوں تاں توں شکل توں لگنا ہے جویں چوری کیتی ونا کسے دی۔ گٹو وکھا۔ آ لو ہینڈل دیاں مچھاں والا، منہ تیرا ای ہے جویں دی گلائل نوں چھک وجی ہوندی، او لعنتی ہے، کائی شے دی کائی نہیں۔ اوئے گٹو وکھاویں نا، کی لکائی ونا ہے؟ کائی شے دی، آ لے۔ کتے طرح وکھاویں نا، کی لئی ونا ہے؟ اوئے کیندے لکائے نیں؟ کی گل؟ اوئے کیندے لکائے نیں؟ او ذلیل آ، کائی شے دی کائی نہیں، میں گھر لا جاواں، کی ہے؟ او تھوڑا چھڈ دیویں تے چنگی گل اے، نہیں تاں اے ویکھ لویں۔ اوئے حال اوئے، میں آندا پیا سا گھر نہیں پچھلا، او دتا ڈھا تے اساں نواں بنایا تے سامان میں اودے لئی جانا، ذلیل آ۔ او پکی گل اے؟ شکلوں تاں مینوں تے چور ہی لگنا ہے، بہرحال۔ اوئے اللہ دا ناں آ، میرا بھرا، میرے آ کے میرا گھر ویکھ لے یار۔ او بھجی کچک دے منہ والے اور باجا تینوں میں گھر وکھاواں یار۔ میں تاں تیرے تے کائے نہیں۔ میں جاواں۔ چور ہی لگنا توں مینوں۔ یار، تھی پھس گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، دی ہک تاں ٹینشن بن گئی ہے بھئی اس لعنتی مینوں لیا ویکھو۔ باقی دیا مینوں ٹینشن تاں ہے کوئی نہیں، اگے اکھان بنیا ہے بھئی جیڑا کرن والا ہے او جاندا ہے بچ، جیڑا ویکھن والا او جاندا ہے پھس۔ ہن مینوں کہنے اگے ماشاءاللہ مینوں چک جیڑے نے پورے نے، میتھے اعتبار ہے، انہاں مننا ہی کوئی نہیں کیتا، میں تے پھس لعنتی اس جاونا ہے۔ جو اس کائی گل کر دتی تاں۔ چل بھئی ملنگا حسنین ہو، چا بوری بسترے تے حشر پچا۔ اج ایندے نال میں کر لینی آں، اینوں میں گھرے چھڈ کے جانی آں تے بوہا کھلا سٹ دیندا ہے تے چوری شوری ہو جاندی تے مڑ ناں لا دیندا ہے میرا، تے ایندے نال جا کے نبڑنی آں۔ آ محسن، محسن، مینوں لگدا کوئی نہیں ہیگا، میں جھٹ مڑ بہنی آں۔ اینا سامان پیا ہویا ای تے ایتھے کائی شے کوئی نہیں، مینوں لگدا اندر رکھ گیا۔ میں اندر ویکھنی آں پہلے تے مڑ اندر جا کے پتہ کردی آں، اندر نہ رکھ گیا ہووے۔ آ لے، اسی لٹے گئے، سارا کجھ چوری ہو گیا۔ جدوں آندا ہیگا تے میرے تے الزام لا دیندا۔ میں ایتھے گھرے بہا کے وی گئی اس بندے نوں، تے اے بندہ کتے والا منہ چا کے تے باہر بھج وگدا ہیگا۔ اینوں میں ایتھے بہوایا وی ہیگا بھئی گھر دا دھیان رکھیں، توں بوہا وی کھلا سٹ کے گیا ہویا ہوندا ہے۔ اینوں ذری نہیں خیال آوندا ہیگا، اینوں پتہ وی ہے میں بہن سہیلی دی شادی تے گئی ہوئی ہاں۔ تے مڑ بکواس کر کے تے مڑ مینوں ایتھے گلاں کر کر کے تے ہن باہر نکل گیا ہیگا۔ اینوں پتہ نہیں لگدا، گھرے نہیں بہہ سکدا۔ ہیں؟ اوئے آ کتے والا منہ کیوں پٹی کھڑی تے حال حال گھتی کھڑی؟ ہن اینوں کی بیماری پے گئی ہے؟ اوئے اوتری قوم دی آن مگر پئی ہے۔ جھلیا سی، لٹے پٹے گئے، بندہ میرے نک تے لڑ گیا۔ اوئے ہن میرے بھا دی کے کروپی پے گئی اے تے میرا ستھر کے آ پائی کھڑی اے؟ تیرا ستھر پے گیا اے، چلھے تے کائی شے نہیں پئی، آٹا ایتھے پیا، کتھے رکھ کے گیا؟ تے مینوں کی اے؟ تینوں کی اے؟ توں بوہا کھلا سٹ کے میں تینوں ایتھے چھڈ گیا سوں۔ مینوں چھڈ کے گیا؟ تیرے نالوں پہلے میں نکلی ہاں باہر۔ تے توں مینوں کتھے چھڈ کے گیا؟ اچھا، میرے نال پہلے توں نکلی ایں؟ ہاں جی۔ سجنا، او تیرا تاں پورا ہو گیا۔ ہاں جی، سہیلی ہلے توں۔ سجنا، او پورا ہو گیا۔ میں تینوں پہلے توں گل کیتی اے، میری پروں ایتھے گھر بہو، میری پروں چوری ہو جاوی، جو مرضی ہو جاوی، میں کوئی نہیں گھرے، میں جاندی پئی سہیلی دی شادی تے، ٹھیک اے نا؟ تے توں منہ چا کے آپ نکلیا، ہن تیری کرنی تے تیری بھرنی۔ تیری تاں پگ وٹی ہوئی آ نا۔ او سہیلیاں نال تے گواڈیاں نال۔ سہیلی ہیگی، میری گواڈنی ہیگی۔ میں دند بھن دینے۔ تیرے کیہڑے جیہڑے اچے جیہے نہیں ہے وی بھج جاسن۔ اچھا، میرے۔ پتہ نہیں، ایتھے محسن دے گھروں آواز آندی پئی، پتہ نہیں لڑدے پئے نیں کہ کی اے، میں پتہ کر ہی لواں۔ توں ہن ایہہ کم کر اک، میرے گھروں باہر نکل جا، میرے برداشت توں کم باہلا ہو گیا۔ او کی ہویا تہانوں؟ میں تے رولا سن کے تہاڈے اندر آ گیا۔ خیر اے، توں لڑدے کیوں پئے او؟ چاچا، میں ایتھے اینوں بہوا کے گئی ہاں۔ ہاں۔ اینوں میں آکھیا، محسن ایتھے بہو، میری سہیلی دی اے شادی۔ ہاں۔ ایہہ تاں رولیٹ کتے جانا نہیں ہوندا، نہ کسے بھین بھرا نال ایس اج تیکر بنا کے کھادی۔ اج ایتھے میں ڈیریاں تے کلی بیٹھی ہوئی ہاں بھونکدی۔ ٹھیک اے نا، میری سہیلی دا پنڈ وچ شادی ہیگی اے۔ اینوں میں آکھیا، توں ایتھے بہہ جا، میں ہنے آندی پئی ہاں۔ مگروں چوریاں کرا کے بیٹھا تے ہن مینوں دھکے دیندا، آہندا گھروں نکل جا۔ او چوری تے کاکی میری وی ہوئی اے تے آپاں چلنے آں، تسی چلو میرے نال چودھری بوٹے کول تے چودھری نواب کول۔ جے چوری چاچا نہ لبھی، میری وی ہوئی اے۔ نہ لبھی چوری میری، اینوں میں 1 منٹ گھر نہیں برداشت کرنا۔ نہیں، او پچھے نہ رولا۔ تے تینوں رکھدا ہی کوئی نہیں، رکھدا ہی کوئی نہیں۔ اک چوری نہ لبھے۔ چل میرے نال، چل۔ ٹرو۔ تیرے نال کوئی رہندا وی نہیں۔ بوٹیا۔ ہاں جی۔ اے یار، چھوہر نوں کوئی کم آکھ چا، تیری مہربانی، میں تاں آکھ آکھ کے تھکا پیاں، تے اینوں کوئی توں ہی دس چا کم مال دا۔ الاچی میرا پتر، پیا بکریاں نوں میرا پتر پانی پونی پیوا لا۔ توں میرا پتر مڑ شیر ویلا آ، مڑ اپنی مجھی نوں پٹھے پُٹھے پا لا، گائیں نوں کوئی پانی پونی پیوا لا۔ تے میرا پتر توں شیر ویلا۔ او چودھری بوٹا، میں تے ویہلا صحیح نہیں بیٹھا۔ توں آکھیا پٹھے وڈھ لیا، شیر پتر ویہلا۔ پانی پوا، توں آکھیا شیر پتر ویہلا۔ ہن بکریاں نوں کتر کے پان، توں آکھیا شیر پتر ویہلا۔ مڑ کم آکھی کھڑا ایں۔ نہیں گا میتھوں ہوندا۔ او بوٹیا، آ ویکھیں نا ہن، جواب دتی کھڑا کم توں۔ اینوں توں ہی کم کرانا بھائی، میرے کول نہیں آکھے لگدا، میرے توں جواب۔ جیہڑے بچے ہوندے نا چودھری صاحب، انہاں نوں پیار نال کم لیا جاندا اے۔ ہاں ہاں، توں لا بھائی۔ او پتر الاچی، انج کر، کہی چا لا تے اپنا کھالا کڈھنا نو کلیاں دا۔ او کڈھ لا۔ میرا شیر توں پتر ویہلا۔ ہٹ کے پتہ نہیں توں کی کرنا اے۔ آ دو کلیاں دے اپنے بنے بُنے نیں پیلی دے، او چھانگنے نیں۔ چھانگ کے میرا پتر توں ویہلا۔ او چودھری بوٹا، او کداں میں ویہلا ہونا ویکھ لا۔ آئے ہن کم کر کے ہلے بیٹھا ہی آں تے مڑ آکھی کھڑا ای۔ اوئے آ 2 کلیاں دے بنے نیں، او چھانگ لے، میتھوں نہ چھنگیندا، میں اکے واری ویہلا نا، میں تے گھرے جانا۔ بوٹیا، او فیر کھڑا ای مڑ، تے لگا جا میرا بھرا، اونوں سمجھا کے تے کم کرا لا ولا کے توں۔ میں کرا لینا چھوڑ۔ ہاں، آ جاویں نا اندر تے گھر جاؤ۔ تماشا بنیا کھڑا بھائی آ تاں۔ ٹری آ، ٹری آ۔ قدم دیکھ رکھی۔ کم کردے ہی کوئی نہیں۔ السلام علیکم جی، چودھری صاحب، کیا حال چال؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ہاں جی، کیویں آون ہویا میاں محسن؟ او چوری ہو گئی اے جی، انہاں دی وی تے نال میری۔ اے میں سننا، تسی انج کرو، اک منجی پھدو نا، تے اوتھے ڈاہو تے مڑ میں سننا تہاڈی گل۔ محسن۔ ہاں جی، ہاں جی۔ تہاڈی میں گل سننا پتر، او منجی چا کے نا، آ چھوہر وی نال تے بہہ جاوے تے میں سننا تہاڈی گل، ایتھے منجی لایا۔ ٹھیک ہو گیا چودھری صاحب، میں لایا۔ چا لیا، چا لیا میرا پتر منجی۔ چوری وی نہیں میں رکھ لیا کرے نوکر۔ چٹے دی چوری ہو گئی۔ منجیاں ای سانوں چاونیاں پے جاندیاں پرے نوں۔ کیہڑا چور ہووے بھائی؟ اس رن ذلیل کر ماریا بھائی، رن۔ جیہڑا ساڈے ذہن توں لتھا کھڑا چور۔ آ جاؤ، بہہ جاؤ ایتھے، حق روپیاں دی جھاڑا، بہہ جاؤ۔ اچھا۔ ہاں بھئی پتر، مینوں ایہہ دس، کیندی چوری ہوئی تے کیویں ہوئی ہے؟ میں لنگھیا جی اوتھوں تے ایہناں دی ہوئی کھڑی ہے لڑائی، تے میری وی چوری ہوئی ہے، بکری میری چوں گئی ہے، اوہ اج تریا دن لبھدی نہیں پئی۔ تے ایہناں دی وی کوئی شے نہیں چھڈی، آٹے تائیں اوہ چا لگیا کافر۔ ایہہ فیصلہ کرو تے ایہنوں اس گل نوں توڑ چاڑھو۔ چودھری نواب، جیویں میری چوری ہوئی ہے نا، میں تہانوں اج دسنا۔ اگلے دیوار میرا موٹر سائیکل گھروں چوں گیا ہے۔ تہاڈے کول میں آیا سنا، تساں کن تے نہیں رکھیا ہے۔ جیویں جاندے ہی نے، اگے اوہ چوری ہوئی آئی، ہن میرا آٹا، پیڑیاں، توے، ہر شے اوہ لے کے خبیث دا بچہ گیا ہے۔ اوئے اس رن سارا کچھ کرایا ہے، کراون والی رن ہے۔ ایہنوں میں آکھیا گھر بہہ جائے، گھر نہیں بیٹھے۔ میں وی نکل گیا تے ایہہ وی نکل گئی، مگروں چوری ہو گئی۔ ہاں پتر، ایہہ توں گھر کوئی نہیں آئی ہے؟ چاچا، میں ایہنوں گھرے بہوا کے گئی ہاں۔ مینوں دسیا وی میں آودی سہیلی دی شادی دے گھر جاؤں ہاں۔ اچھا، اچھا۔ انہاں دی ہیگی ہے شادی، منگنی ہیگی آئی اوندی۔ تے اوہنے مینوں بڑی چاہت نال سدیا ہیگا تے میں ایہنوں بہوا کے گئی ہاں گھرے بھئی گھرے رہویں۔ ایہنے بوہا وی کھلا چھڈیا اے تے سارا سامان کھلریا ملریا پیا، کوئی شے نہیں، اگلے ہر بلا لے کے گئے۔ ہن میرے تے بلا ٹھوکی۔ ہاں، سرخیاں پاؤڈر توں لا کے جانی ہے سہیلیاں لے، میں تاں نہیں جاندا۔ پتر، گھبرو نہیں۔ جاواں یا جدھر میں جاواں، توں میرا ٹھیکیدار۔ بیٹا، ایتھے میرے لے ویکھو۔ میرا یار بوٹا وی ربی آیا ہویا ہے۔ تے گل تہاڈی مکا لینے آں، لبھ لینے آں چور۔ چودھری نواب، ہک میری گل سن لا، جے اج میری چوری نہ لبھے، آ سوانی میں گھر کوئی نہیں رکھنی۔ او پتر گھابر نہ، تتا نہ ہو۔ او چودھری بوٹیا، اور ایویں نہ کریں۔ آ چودھری بوٹیا، آ سدا پئی چودھری نواب، توں جا اودے۔ میرا پتر اپنا جیہڑا ٹیوب ویل کول نا 2 کلے کھالا ہے، اوہدے بنے بنے چھانگ کے تے پدھرا کر کے تے آ جا، توں ویہلا میرے پتر۔ میں ویہلا گیا، توں جا آودا کم کر۔ چنگا سر رڑکیا ہویا ای نے۔ چلو جانا، اوتھے سکون نال جا کے بہہ جانا، اک ناساں اوتھے۔ چودھری نواب، چودھری بوٹا آ رہیا، منجی سدھی نہ کر لویں۔ کر لو، کر لو میرا پت۔ منٹ مارو چودھری صاحب، ڈھلے نہ پو۔ فیصلہ اج تہاڈے کول سوہنا کرانا۔ ایں گھمائنا میں، تے تسی باہر۔ اے آ گئے۔ چودھری صاحب، ایتھے بہہ جاؤ۔ ٹھیک ہو گیا۔ چودھری بوٹا وی آ رہیا، ماشاءاللہ۔ واہ بھائی واہ، چنگے موقع تے آیا۔ کئی مسئلہ لائی بیٹھا ہے۔ آ بوٹیا، انہاں دی ہو گئی چوری۔ ہاں جی۔ اس بندے دی وی ہوئی ہے، انہاں دی پہلے موٹر سائیکل چوی تے انہاں دی اج گھر دی مڑ چوری ہو گئی چٹے دینہہ۔ ہاں جی۔ تے ایہہ چوری لبھی ہے آپاں، کوئی بندہ ہے تیرے نگاہ چ؟ اپنے جگ چ اک نا ایتھے میراثی ہے، اوہ چوریاں چوریاں کردا ہے۔ اچھا۔ اوہنوں لبھنے آں۔ ایں کر، آ خنزیر ہالی بندہ ہی ہے، اوہ کوئی نہیں گیا کدائیں۔ لاچی، اوہنوں سد کے تے اوہنوں سدے نا، اوہنوں گھلی ہوندا انہاں دے مگر۔ اچھا۔ آ لاچی! آ لاچی! ہاں، چودھری بوٹے دا مڑ کوئی حکم آ گیا۔ ہن مڑ کوئی کم آکھسی، مڑ آکھسی پتر توں ویہلا، چل جا گل سن لینا مڑ وی چودھری۔ بوٹیا، آپاں چلیے موقع تے، آپاں چل موقع ویکھیے تے اوتھے ہی فیصلہ کرساں تے نال چور نوں سداں۔ چودھری نواب، کیہڑا حکم ہن آ گیا؟ او دسنے آں تینوں۔ اچھا۔ جیو۔ اگاں ڈیرے تے چلدے پئے، اوتھے تیرے نال حکم کرنے آں۔ ہاں، آ جاؤ۔ چلو ٹھیک ہو گیا۔ چودھری صاحب، اوتھے فیصلہ کرنا ہے۔ ہاں، آ جاؤ۔ آ جاؤ۔ موقع ویکھ۔ چودھری نواب، اگاں ٹر آؤ، ٹر آؤ۔ ذلیل دا بچہ بوہا ای کھول کے ستا پیا نانی جیا۔ اے چور دا گھر ہے؟ ہاں جی، ہاں جی، بالکل۔ ہاں جی، ہاں جی، ایہہ چور دا گھر ہے۔ چور ہے؟ چور نہیں، ہاں، ستا پیا، ستا پیا ہے۔ آ جاؤ نا۔ ہاں۔ ہاں بھائی، اے چور ہے بوٹے؟ اوئے کیڈا تیرے نوں ہے۔ بھئی گانے لا کے سندا پیا ہے۔ ایہہ بڑا خبیث چور ہے۔ کیویں ہے؟ کی ہویا، کی ہویا؟ او خبیث دے بچیا، ایڈا وڈا بندہ تینوں نظر نہیں آیا؟ ایہہ بارش تینوں نظر آندی پئی؟ او توں انسان ہے؟ ہائے، میں تے لگا کہ آتما آ گئی۔ تینوں میں آتما نظر آؤنا؟ کی ہے؟ خبیث دے بچیا، ایہہ جیہڑی پنڈ چوری ہوندی توں کرنا؟ آ بکریاں وی چھڈیاں نیں، آ جھگا بنھیا ای انہاں دا۔ ایہہ تینوں کوئی پتہ نہیں؟ چوہدری صاحب، میری تاں سن لو۔ چوہدری صاحب، خدا دا ناں ہے، میری گل تاں سن لو، مینوں ثبوت تاں کرو، میں کیہڑی چوری کیتی ہے؟ او جدوں توں تھانے گیو نا، تینوں پتہ لگ جاسی میں کیہڑی کیہڑی چوری کیتی۔ او چوہدری صاحب، ایہہ تاں شے ای کوئی نہیں، میں تاں وڈے وڈے چور منا چھڈے۔ او منا، منا اینوں۔ ایہہ خبیث دے بچے نوں اب ٹنگ کے مرساں تے من جائے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ایندے توں چوریاں کڈھا۔ ہاں، چوریاں منسی۔ ایندی کی طاقت ہے چوریاں نہ منے۔ کیوں بھئی، ایہہ جیہڑیاں پنڈ چوریاں ہوئیاں نیں، اوہ توں کرنا ہے، کیوں کرنا ہے؟ تے جیہڑیاں جنیاں چوریاں نیں توں کڈھ۔ میں کرنا، بھئی مینوں چھڈے تے میں تینوں دساں میں کیوں کرنا یا کاہے کیتیاں ہیں۔ ہاں، دس۔ یار، میرا گھر بار ویکھو، میری شکل ویکھو، میں تینوں لگدا جو میں چوریاں کرنا؟ او جیہڑا اصل چور ہے، اس خبیث دے بچے نوں نپو۔ ٹھیک ہے، پتہ کر لینے۔ بوٹیا، آ بہویں نا ایتھے، ایتھے بہو۔ اے میں ہنے تہانوں پولیس دے حوالے کرنا۔ چوہدری صاحب، ایندے کول پچھو بھئی چور کیہڑا ہے؟ ہاں بھئی، اجے وی دس تے چور کیہڑا ہے؟ او میں دسنا، میری سن تے لو کائی۔ ہاں، دس۔ آ دوآ نہیں اصلے مہنڈا دیاں مچھاں آلا لمو۔ اچھا۔ تے او تہاڈا چور ہی نے۔ چل ٹھیک ہے، جیہڑا وی ہویا میں پتہ کر لینا۔ میں آپ دی اکھیں نال ویکھیا۔ اے، تینوں پکی تسلی ہے نا چور اوہ ہے اسلم؟ او چوہدری صاحب، او اس گناہگار اکھیں نال میں اوہنوں ویکھیا، ہک بکری جناب دی جیہڑی ہے نا، ایتھوں پوچھ چھڑ کے تے ایتھے لت رکھ کے او ایں لئی جاندا، گٹو اندر ایتلے پاسے آ، تے بھجا جاندا، میں آپدی انہاں گناہگار اکھیں نال ویکھیا ہے۔ اے آٹے والا گٹو، اوئے او ساڈا ہی آٹے والا گٹو جیہڑا او لے کے جاندا پیا، خبیث دا بچہ۔ توں نہیں نا خیال رکھیا، اگلے لے گئے ہن، او صحیح آہندا پیا۔ چوہدری صاحب آئے ہوئے نے، فیصلہ چنگا کرسن چوہدری صاحب، نواب صاحب۔ سمجھ آئی ہے نا؟ تے توں آپدی ٹر ٹر بند کر۔ ہک تے جواب ہی نہیں آندا پیا۔ ایہہ گل جیہڑی تسی کیتی توڑے دی، او تہاڈا ہی آ۔ ایہہ مڑ سچا ہے۔ چور اوہی ہونا ہے۔ چوہدری صاحب، او میری بکری لے گیا تے ایہہ سچا ہے۔ ایہہ اوہنوں لبھو تے اوہنوں وچ سٹاؤ تھانے۔ او میرا بھرا، حوصلہ کرے نا، اینوں چوا لینا، ایسا میں چویا پیا ہے۔ ٹھیک ہے۔ اے میرا فون رلدا ہے نا، تے آپاں ہنے سد لینے آں۔ ٹھیک ہے میاں صاحب، ٹھیک ہے۔ السلام علیکم جی۔ ہاں جی چوہدری صاحب، گل ایہہ کہ میں چوہدری نواب گل کر رہیا۔ اک واری تسی آؤ نا، ایتھے چور نپیا ہے۔ ہاں جی، ہاں جی، ٹھیک ہے۔ کنی کو دیر بعد آؤسو؟ ہائے، سیانے صحیح آکھ گئے بھئی جیہڑا کرن والا ہے، او بچ جاندا، جیہڑا ویکھن والا، او پھس جاندا۔ آ میں ایندی آ چنگی رڑی کڈھی۔ آہ۔ نواں گھر پیا کھڑا ہے، پتہ تاں کراں کاہے گھتیا ہے۔ تھانیدار نوں فون وی کیتا ہے، بڑی دیر ہو گئی، حالی تک نہیں آیا۔ خورے کدے کوئی کم ہور پے گیا اسے۔ السلام علیکم چوہدری نواب۔ وعلیکم السلام۔ آ محسن، ایں آویں نا۔ اے پھد۔ او چوہدری نواب، او گلما چھڈے نا اک منٹ۔ او چوہدری نواب، مینوں کیوں پھدائی کھڑا ہے؟ میرا گناہ کی ہے؟ او خبیث دے بچیا، توں آہنا میرا قصور کوئی نہیں۔ کسے دا سائیکل چائی کھڑا ہے، کسے دی موٹر سائیکل، کسے دی بکری چھڈی کھڑا، کسے دا آٹا تک توں چھڈدا نہیں پیا۔ حالی آہنا میرا قصور کوئی نہیں۔ واہ بھائی واہ۔ میں تھانے کر دتا فون، پولیس آندی پئی ہے تے تینوں چوریاں او دسسی وے کیویں کتھوں کیتیاں نیں توں چوریاں۔ او چوہدری نواب، اک منٹ چھڈے نا۔ چوہدری نواب، او میرا کوئی ثبوت تاں لایا میرے تے بھئی میں چوری کیتی، تیرے کول کی ہوندا ہے؟ آ ثبوت تینوں میں دے لینا۔ آہ بندہ کھڑا ہے، جس مینوں دسیا بھئی چور ایہہ ہے، تیرے سامنے کھڑا بندہ۔ لاکھ لعنت ای۔ پیا لو لعنتاں توں مینوں ایویں پائی جانا، دیکھ تے کاڑے کچھے آ۔ او مینوں توں ایہہ گل دا جواب دے، چوری توں ہی کیتی، سارا الزام میں تے لائی جانا، ذلیل آ۔ نواب، اوئے، تسی آپدی بک بک بند کرو۔ چوہدری نواب، اینوں وے توں نہ جیل دے۔ او پولیس آندی پئی، میں فون کر دتا ہے۔ تماشا بنیا کھڑا انہاں دا، مندے نہیں گھوڑے۔ واہ چوہدری نواب واہ، کرن والا کوئی تے بھرن والا کوئی۔ او چوری جا کیتی، اونوں توں چھڈی کھڑا ہے تے مینوں غریب بندے نوں پھدیندا پیا توں۔ ہاں؟ ہاں۔ ایسی اور ایک مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے لاچی ٹی وی 59 کو لائک کریں اور سبسکرائب کریں اور بیل آئیکن کی گھنٹی کو دبانا مت بھولیں کہ ہر ایک آنے والی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔